ایک بندہ بکریاں چرا رہا یہودی بھیڑیا آیا انہیں بکری چک لی، انہیں ڈنڈا لے کے بکری چھڑا لی، بھیڑیا جا کے ٹیلے تے بیٹھ گیا، کہنے لگا بڑا ظالم آدمی، رب نے مینوں رزق دیتا تو کھس لیا۔ وہ کہنے لگا سبحان اللہ یتکلم الذئب، لو جی بھیڑیا بھی گلاں کرنا، آج تک تو سنے سی بندے گلاں کرنے۔ بھیڑیا پھر بولیا، کہنے لگا فلا ادلک علی من هو اعجب من کلامی، انہوں نے کہا چھاڑا یار بھیڑیا گلاں کرنا یا نہیں، یہ تے نبی وہ آ گئے تے پلاسٹک بھی گلاں کرنا، اے تے او نبی آ گئے، ہر کجا بینی جہان رنگ و بو، آنکھ از خاکش برویت جستجو، یاز نور مصطفیٰ اورا بہارس، یا ہنوز اندر تلاش مصطفیٰ جا سبحان۔ بھیڑیا کہنے لگا سبحان اللہ یتکلم الذئب، لو جی بھیڑیا بھی گلاں کر، او چرواہ کہنے لگا بھیڑیا بھی گلاں کرنا، بھیڑیا کہنے لگا چھاڑو یا فلا ادلک علی من هو اعجب من کلامی، او ایں دے نال وڈی گل میں تینوں دسنا۔ انہیں کہا کی؟ انہیں کہا جاؤ کھجوراں والے شہر پہاڑاں دے درمیان، اللہ نے ایک نبی بھیجے، یخبرکم بما مضی و بما هو کائن، جو ہو چکا اس کی بھی خبریں دے رہا ہے، جو ہونے والا اس کی بھی خبریں دے رہا ہے۔ واہ جنگل دے بھیڑیا تے واہ مولوی تو قرآن حدیث پڑھ کے تو کہنا نبی فلاں نہیں جانتا تھا، تے بھیڑیا کہنا جو ہو چکا وہ نبی وہ بھی جانتے ہیں، جو ہونے والا نبی وہ بھی جانتے ہیں۔ واہ بھیڑیا تینوں بھی لکھاں سلام ہوئے، تو حضور دی شان ہے، دیکھو جی بھیڑیے نے بھی کیتی تے آج سلام اسی انہوں پیش کر، واہ بھیڑیا تینوں لکھاں سلام۔ وہ کہنے لگا جاندا تے میں ہاں حضور دی بارگاہ وچ، لیکن ملی بے غنمی، انہوں نے کہا میری بکریوں کا کیا بنے گا؟ بھیڑیا کہنے لگا انا ارعاہا حتی ترجع، انہوں نے کہا جناب تسی جاؤ صحیح حضور دی بارگاہ وچ، اے ڈیوٹی میں دیاں گا۔ حضور دا نا ہے تے بھیڑیا بھی بندے نہ پتر بڑھ کھڑونا، کیوں جی؟ لو جی بھیڑیا کہنے لگا جی میں بکریاں چراواں گا، او سدھے یہودی حضور دی بارگاہ وچ چلے گئے، جا کے کلمہ پڑھیا علیحدہ، میرے آقا نے فرمایا تو تا علیحدہ کلمہ پڑھیا نا، ہن میں اپنے سارے غلاماں نوں بلانا، تو بھرے مجمع وچ دس او بھیڑیا کی کہندا سی۔ میرے آقا خود میرے مجلس، ابو بکر بھی آ گئے، عمر بھی آ گئے، عثمان بھی آ گئے، علی بھی آ گئے، طلحہ بھی آ گئے، زبیر بھی آ گئے، خالد بھی آ گئے، سعد بھی آ گئے، سعید بھی آ گئے، سارے آ گئے۔ تے حضور نے جب مجمع لگ گیا، حضور نے فرمایا قم فحدثہم، فرمایا اب اٹھئے بتائیے وہ بھیڑیا کیسے آیا۔ جدوں شان بیان کر رہے سن نا رسول اللہ دی، انہاں دے دل وچ خیال آیا، انہاں کہا یار بھیڑیا تے بھیڑیا ہی ہوندا، جے میں واپس گیا بکریاں کھا گیا پھر کی بڑے۔ جدوں گل کردے انہاں دے دل وچ خیال آیا نا، تے میرے آقا نے فرمایا نا نا جیڑی گل ہے بیان کر، بھیڑیے جیڑا وعدہ کیتا وہ پورا کرے گا۔ تے قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا جدوں واپس آئے تے فوجدہا کذالک، ہاں بلکہ حضور نے فرمایا تجدہا بوفرہا، فرمایا انج نہ کری بھئی حساب لاویں 500 سن تے چلو 500 ہونیاں، تجدہا بوفرہا، حضور نے فرمایا جا کے ایک ایک ناگ گن لویں، انہیں ایک بکری بھی نہیں کھائی ہونی۔ مطلب تو قیامت تک لوگ کہنے وہ کیڑا 500 بکری سی کہ کھا بھی گیا ہوئے، فرمایا نانا ایک ایک بکری گن لویں، جیڑا بھیڑیے وعدہ کیتا وہ پورا کرے گا۔ تے جدو صحابی واپس آئے، صحابی بن گئے، واپس آئے تے بکریاں انجے کھڑیاں، لو جی اس بھیڑیے کتنا باری بھوک کڈی ہونی، اور انہاں پھر جدو ویکھیا بھئی بکریاں بیچاری انجاں کھڑیاں تے بھیڑیے تے کانڈ بھی رل گئی ہونی، بھئی ہفتہ رہن 2 ہفتہ پتہ نہیں، وہ بکری تے 2 بھی قابو کرنی اوکھیاں تے بھیڑیا بیچارہ کنج بھج بھج کے انہاں نوں ولدا ہونا تے پوچھڑ بھی نہیں لاندا ہونا، مطلب شکایت نہ لگ جائے بارگاہ تے نسلاں ہی نہ مک جان کدھرے۔ انہیں کس طرح بکریاں قابو کیتی ہونیاں، جدو واپس آئے تے جناب بھیڑیا بیٹھیا تے پھر انہاں بکری نپی وذبح للذئب، ہاں تے پھر نپ کے پکا اللہ اکبر کر کے انہوں ذبح کر کے بھیڑی انہوں کیا اللہ جی آپ بھی تبرک کھائیے۔ جی بھیڑیا یار حضور دیا شانہ بیان کرے تے ذبح شدہ بکری تو انہوں بھی لب جاندی، جی مولی خادم میں تھے آیا انہوں 2 پلیٹ چاول لگ جائے تے کیڑا ناجائز ہے؟ کیوں جی ایک گل میں غلط کی تھی؟ بالکل ہے پکی بات کہ جی صحابہ تا وہ تھے صحابہ میلاد منایا، میں کہتے تو بھیڑیا بھی مناوے تے انہوں بھی لب جاندی، تو صحابہ دیا گلیں ہی کرنا۔ اہل سنت و جماعت دلیر ہو، ہاں حضور نال پیار کرنا ہے، اور انج پیار کرنا ہے کہ اگلا ویکھ کے کہے جھلا
بس اس تو گھٹ گھٹ پیار نہیں ہوتا، جنہیں سوچ کے پیار کیتا وہ ایویں ہی رہا ساری زندگی۔ بس جدو پیار انج ہوئے کہ عروہ بن مسعود جاون میدان حدیبیہ تے واپس جان تے مکے والے پوچھن کی ویکھے، انہوں نے کہا چھوڑو اے کی ویکھیا، اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی کیسر و کسرا والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا۔ انہوں نے کہا نہ پوچھو یار، میں کیسر و کسرا دے دربار وچ گیا، میں نجاشی دے دربار وچ گیا، جڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں گیا۔ کی ویکھیا؟ فرمایا واللہ ان تنخم نخامتا الا وقت فی کف رجل منہم فدلک بہا وجہہ وجلدہ۔ فرمایا اللہ دی قسم، یعنی کچی گل نہیں، اللہ دی قسم، واللہ فرمایا اللہ دی قسم میں ویکھیا رسول اللہ جدو تھک مبارک سٹ دے سن نا تے زمین تے نہیں سی گردی، صحابہ دے ہتھاں تے گردی۔ تیرے ہاتھ تے بڑے قیمتی نو اینج لگ گئے تے پھر دلیل چاہی دی نا اے دے واسطے۔ صدیق اکبر دے ہاتھ تے قیمتی نہیں سن، حضرت عمر دے تے قیمتی نہیں سن، مولا علی دے تے قیمتی نہیں، تیرے بڑے قیمتی تو اینج لا دیتا تے لوگ کہن گے چودھری صاحب انگوٹھے چوم رہے تے میں آکھا او دنیا دے جناب ٹیبل ٹاک دا 1 نمبر دے عروہ بن مسعود سن تے صحابہ نے آپس وچ مشورہ نہیں کیتا یار او کیسر و کسرا دے دربار وچ گیا، اوتھے سونے چاندی ویکھے، انہاں دے ہیرے جواہرات ویکھے، ایتھے ذرا ہوش کرنا ہے، تھوک شوک ہتھاں تے نہ لینا، انہاں نوں کی کہن گے بھئی انہاں نوں تہذیب دا بھی نہیں پتہ۔ ایتھے حضور آ کے گل مک جاندی، عقل جڑی نا ایتھے گل ہے ہی عقل دی کوئی نہیں، تو اینج کر کے کد نہیں کیتا تے صدیق اکبر جے قیامت نو پوچھ لیا دس ہوئے میں تھک مبارک لے کے اینج کردا سی تے تو نام ہی نہ چم سکے ہو۔ حضرت عمر جے جلال وچ آ گیا قیامت نو کہ حضور سانو بچاؤ تے حضرت عمر تے کھڑا ہونا کول جو انہاں جے اس دن کھچ لئی تلوار کہ دنیا تے ہاتھ بھی نہ چم سکے ہو تے اج کہنا حوض کوثر تو پانی پیواؤ۔ جے نامہ اعمال تولے جا رہے ہوں گے اتھے جے تو تے میں جا کہنا حضور پھنس گئے، کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری